تعارف ہے نائب صوبے دار آجی فضل حسین نوکری میں انجینئر کور وچ کیتی سن 76 وچ میں پینشن آیا 52 وچ بھرتی ہویا ساں 76 وچ میں 24 سال تو بعد آیا ہن میں بیولی دکان کیتی ایجوکیٹڈ ریٹائرڈ ہوئی تو ہن میں کاری گا بالا جی ماڑی پیدائش ہوئی تو میں 6 سالوں تک اتھے رہا 5-6 تک پھر بیول آ گئے ساں حالات نے تحت اس لوگ شفٹ کرنے سے کاروبار واسطے والد صاحب اتھے آئے تو میں بچپن نال اتھے آ گیا اتھے پھر سکول داخل ہوا میں